الحمد لله قبل كل شيء الحمد لله بعد كل شيء الحمد لله يبقى ربنا ويفنى كل شيء والصلاة والسلام على سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين وعلى آله وأصحابه أولياء أمته علماء اہل سنته اجمعین قال اللہ تبارک و تعالی فی القرآن الکریم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا صدق اللہ العظیم امداد کن اجرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کامل کاملارا رہنما یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجے خدا کے واسطے مشکلیں حل کر شگے مشکل کشا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے قادری کر قادری رکھ قادریوں میں اٹھا قدر عبدالقادر قدرت نما کے واسطے کر عطا احمد رضائے احمد مرسل مجھے میرے مولا حضرت احمد رضا کے واسطے عشق احمد میں عطا کر چشم تر سوز جگر پیر مرشد عاشق خیر الورا کے واسطے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما سبھی پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ
پڑھیے الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، درود پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ اج تے میں تقریر کرنی ہے، تسی مٹھے پے ہو، اچھی پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا خاتم النبیین۔ رب کائنات دی حمد و ثنا تاجدار انبیاء احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا ہدیہ پیش کرن تو بعد اللہ دی بارگاہ چ دعائے رب کائنات حق بیانی دی توفیق عطا فرمائے، اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ سالانہ عظیم و شان محفل میلاد نبی آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت اور شان دے حوالے نال انعقاد پذیر ہے۔ دعا کرنا اللہ تعالیٰ اس محفل نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ محفل پاک دی نگرانی حضرت علامہ مولانا شاہد رضا مدنی صاحب آپ فرما رہے نے، اور دیگر علماء کرام بڑی محبت اور عقیدت نال محفل پاک دے اندر تشریف فرمانے۔ حضرت علامہ زبیر مدنی صاحب، حضرت علامہ منیب صاحب، حضرت علامہ شکیل صاحب، حضرت علامہ عباس صاحب، اللہ تعالیٰ سب علماء دا سایہ دراز فرمائے۔ جتنے احباب حاضر ہو اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرمائے۔ تقریباً 2 ماہ قبل جناب مرزا انصر اقبال اتاری صاحب نصر صاحب آپ نے مینوں حکم فرمایا سی اور میں وقت دے دیتا سی، اور میں اپنے وعدے دے مطابق تواڈے سامنے حاضر ہاں۔ انتظامیہ چودھری انصر اقبال صاحب، مرزا انصر اقبال صاحب، چودھری احمد رضا صاحب، جنید اقبال صاحب، مرزا ناصر صاحب، مبشر بشیر صاحب، چودھری عدیل صاحب، عمیر صاحب، مرزا حسن صاحب، شکیب صاحب، اللہ تعالیٰ سب انتظامیہ نو خیر و برکات عطا فرمائے۔ میرے تو قبل عظیم و شان ثنا خان مصطفیٰ نے حاضری پیش کی ہے، اسامہ صاحب اور جناب احسان اتاری صاحب اپنی حاضری پیش کی ہے۔ اللہ تعالیٰ سب ثنا خانہ دی حاضری قبول فرمائے۔ جتنے حاضر ہو سارے ہی خاص ہو، کیوں حضور دی محفل ہے، یہ محفل خاص ہے۔ نبی پاک دی محفل کی ہے خاص، تے اینو سنن والے بھی خاص ہوندے نے، عام بندہ محفل وچ نہیں ہوندا، ان نے یہ ہونا ہے جدے تے سائیاں نے خاص نظر کرم فرمانی ہے۔ حضور دے ذکر دی محفل کرنا اللہ دی سنت ہے۔ حضور دے ذکر دی محفل کرنا، اج لوگ کہندے نے میلاد منانا کتھے لکھے ہے؟ میں کہا میلاد دا معنی ہے حضور دی ولادت دا ذکر کرنا، حضور دی ولادت دا، حضور دی آمد دا، سارے بولو حضور دی آمد دا، اینو آندے نے میلاد۔ تے حضور دی آمد دا ذکر تے رب نے کیتا ہے تے کلیا نہیں کیتا، محفل سجائیے نبیاں دی۔ عالم ارواح دے اندر اللہ تعالیٰ نے سارے نبیاں نو جمع کیتا ہے، سارے نبیاں دیاں روحاں جمع ہو گئیاں۔
تے خطاب کرن والا اللہ تے سنن والے نبی، توجہ ہے جے کوئی نہیں، تے موضوع آمد مصطفیٰ، موضوع کی ہے آمد مصطفیٰ، حضور دی آمد دا ذکر کرنا اینو ہی میلاد آندے نے، تے حضور دی آمد دا ذکر تے اللہ نے کیتا ہے، اسی کیوں نہ کریے؟ وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اللہ تعالیٰ نے خطاب کیتا نبیاں دیاں روحاں نال، فرمایا جدو اللہ تعالیٰ نے وعدہ لیا نبیاں دے کولوں، لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ، نبیو جس لئے میں تو انہوں کتاب دیاں، جس لئے میں تو انہوں حکمت عطا کراں، اے جے ولادت، ثم جاءکم رسول، پھر میرا رسول آوے، پھر میرا رسول آوے۔ تمام مفسرین دا کہنا ہے رسول تو مراد کون ہے؟ اے میرے تے تواڈے آقا دی ذات ہے، اچھا بولو سبحان اللہ، اے حضور دی ذات ہے۔ اللہ نے فرمایا جس ویلے میرا محبوب آ جائے، ثم جاءکم رسول مصدق لما معکم، فرمایا او رسول آوے کہ جڑا تواڈیاں کتاباں دی تصدیق کرے کہ تورات بھی رب نے کلی ہے، انجیل بھی اللہ دی طرفوں ہیں، زبور بھی اللہ دی طرفوں ہیں، تواڈیاں کتاباں تے مور لائے، میرا رسول آ جائے، اے رسول آ جائے، اے رسول دی آمد دا ذکر کرنے تے ملا دے، ثم جاءکم رسول، پھر میرا رسول آ جائے۔ یا اللہ پھر کیا کریے؟ اللہ نے فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ، دو تقیدہ نے تھے علماء تشریف فرمانے، لام تقید اور نون تقید، اور نون تقید دیاں بھی دو قسمہ نے، ایک سکیلہ ایک خفیفہ، تقید دوما میں پائی جاندی ہے لیکن سکیلہ زیادہ سخت تقید پائی جاندی ہے۔ اللہ تعالیٰ نے ڈبل تقید لا کے فرمایا جس لئے میرا رسول آ جائے، کملی والا آ جائے، محمد آ جائے، تے پھر انج کریو میرے سونے دا کلمہ پڑھ لیو۔ ایک کنہ نو را فرما رہے ہیں؟ نبیاں نو، بولو کنہ نو؟ تے گل کدی ہو رہی ہے؟ نبی پاک دی، بولو گل کدی ہو رہی ہے؟ نبی پاک دی آمد دا ذکر ہو رہا ہے۔ اللہ فرماندہ ہے میرا محبوب آ جائے، تو آٹے بھی چک کسے دے ہوندیاں، میرا حبیب آ جائے، کتاباں بھی ہون، حکمتاں بھی ہون، اپنیاں کتاباں تے حکمتاں پچھے کر کے تے میرے محبوب دا کلمہ بھی پڑھیو، والا تنصرنہ، ایتھے بھی دو تقیدہ لا کے فرمایا کلمہ بھی پڑھنے تے پیچھا بھی نہیں ہٹنا، ہر قدم تے میرے محبوب دی مدد بھی کرنی ہے۔ تو پتہ چلیا کہ آقا علیہ السلام دی آمد دا تذکرہ کرنا اے تے اللہ دی سنت ہے، بولو ایک دی سنت ہے۔ آج لوگ رولا پاندنے کچھے لکھیا میلاد، میں کہا چلیا میلاد دا معنی سمجھے، میلاد دا معنی حضور دی آمد دا ذکر کرنا، تے حضور دی آمد دا ذکر تے اللہ نے نبیاں چ فرمایا ہے، تے نبیاں کو وعدہ لے ہے کہ جس لئے میرا حبیب آ جائے تے پھر ایمان بھی لے ہونا تے مدد بھی، بولو بولو مدد بھی کرنی ہے۔ اسی اللہ دی سنت نو ادا کرنے ہیں، اسی اللہ دی سنت نو ادا کرنے ہیں کہ ساڑھے رب نے، اور اے اللہ دا فضل ہے، اے اللہ دا کرم ہے۔ اللہ فرماندہ ہے خوشی کریا کرو، بولو اللہ کی فرماندہ ہے، بولو بولو کی فرماندہ ہے، قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا، قل سونیا تسی فرما دیو، او جے اللہ چاہندا تے گل خود بھی تے فرما سکدا سی نا۔ اللہ فرماندہ جس لئے میرا فضل ملے، رحمت ملے، چاہ کرو، خوشی کرو، لیکن کیوں اللہ نے فرمایا سونیا تسی آپ اعلان کرو؟ او دی وجہ ایسی کہ فضل بھی ساڈا نبی ہے،
تے رحمت بھی ساڈا نبی ہے، فضل بھی ساڈا نبی ہے اور رحمت بھی ساڈا نبی ہے۔ اللہ نے فرمایا سونیا رحمت بھی تسی ہو تے فضل بھی تسی ہو، اعلان بھی تسی کر دے ہو، اعلان بھی تسی کر دے ہو۔ قل بفضل اللہ و برحمتی، آلہ حضرت نے تے نکتہ لکھیا ہے، فرماندے نے میں منکرانو 40 روپیے دا انعام دینے نو تیار ہاں، کوئی بندہ ثابت تے کرے نا اے فضل کملی والا نہیں، رحمت کملی والا نہیں، آ میدان چ ثابت کر 40 روپیے لے جا۔ اس ویلے دے 40 روپیے بڑے روپیے ہوندے سن، ہن تے ویلیو نہیں، بتے تسی 40 دا نا سن کے سمجھو اے پرانی بات کر رہے ہیں۔ آج تو 100 سال پہلا پیچھا ٹر جو تے 40 روپیے دی گل ایسی کو نہیں، سیانے پرانے بندے بیٹھے ہو، وہ 40 روپیہ دی میت ایسی نا، فرماندے نے 40 روپیے نہ ملے گا، آ میدان چ ثابت کر کہ نبی پاک اللہ دا فضل نہیں، نبی پاک اللہ دی رحمت نہیں۔ تسی سیانے بندے بیٹھے ہو، دسو نبی پاک اللہ دا فضل ہے نے کہ نہیں، نبی پاک اللہ دی رحمت ہے نے کہ نہیں، ہے نا؟ تے جدو حضور فضل سب فضلان دی جان، سب فضلان دی جان، حضور سب رحمتان دی جان، تے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، جڑا ایک جان وتے نہیں سارے جاناں دی رحمت ہے۔ رحمت بھی سونا تے فضل بھی سونا۔ اللہ فرماندہ ہے جس لئے میرا فضل ملے، جس لئے میری رحمت ملے، فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا، ان خوش ہو کے سبحان اللہ بولے ہو۔ اللہ فرماندہ ہے جس لئے میرا فضل ملے، میری رحمت ملے، تے پھر چاہیے دے کے خوشیاں مناؤ۔ بولو کی کرو، بولو کی کرو، خوشیاں مناؤ۔ جمع دا سی گئے خوشیاں مناؤ۔ اللہ نے کسی دا استثناء نہیں کیتا کہ تو نہ منائی تے تو منا لئی تے تو نہ منائی تے تو نہ منائی، بلکہ رب نے آکھیا سارے مناؤ۔ بولو بولو سارے۔ ان کسی دی اپنی مرضی ہے بچوں نکل جائے، وہ دی اپنی مرضی ہے نا، اللہ نے تے سب نو آکھیا ہے نا، عاشقو چاہ کرو خوشی کرو، کیوں؟ سانو فضل ملے ہے، سانو کی ملے ہے؟ فضل ملے ہے، سانو رحمت ملی ہے۔ اللہ اگے فرماندہ ہے ہوا خیر مما یجمعون، ایک پاسے تیری دنیا دی دولت کاراں کوٹھیاں بنگلے جو تیرے کو لے آئے، جو تو جمع کیتے آئے، سارا ایک پاسے تے تیرا اس فضل تے خوشی کرنا ایک پاسے۔ دیکھ لو کتنی بڑی بات ہے۔ اللہ اکبر، آگے آ جاؤ، آگے آ جاؤ، آ جاؤ، آگے آ جاؤ۔ ماشاءاللہ رسول کے غلام ہیں، زندگی پاس تو توجہ ہے نا کہ کوئی نہیں؟ فضل ملیا سانو، رحمت ملی سانو۔ جیڑا بندہ مندہ ہے کہ نبی پاک فضل نے رحمت نے، اللہ نے فرمایا پھر چاہ کرو خوشی کرو۔ اور اللہ تعالیٰ فرماندہ ہے وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، کہ چاہیے ہے کہ اپنے رب دیاں نعمتاں دا چرچا کرو۔ ایماندار نہ دسو سیانے بندے ہو، نبی پاک اللہ دی نعمت ہے نے کہ نہیں؟ بولو نا پھر بولو، نبی پاک اللہ دی نعمت ہے نا؟ اللہ فرماندہ ہے کہ نعمت دا چرچا کرو، چرچا کرو، چرچا لفظ ذکر کرو، دھیان کرو، چرچا کرو نعمت دا۔ تے چرچا کیویں ہوئے گا؟ گھر بہ کے؟ بولو تو صحیح، چرچے گھر بہ کے ہوندے نے نا،
نکلنا پئے گا، نعرے مارنے پین گے، جھنڈیاں لانیاں پین گیاں، جھنڈے لانے پین گے، گلیاں سجانیاں پین گیاں، لیٹاں لانیاں پین گیاں تے کچھ مرچاں بھی لانیاں پین گیاں تے حضور دے نعرے مار کے تے چرچا بھی کرنا پوے گا۔ توجہ ہے جے کوئی نہ؟ چرچے گھر بہ کے نہیں ہوندے، اللہ آندا چرچا کرو۔ لوگ آندے کچھے لگے ہیں، میں کہے اللہ فرماندا چرچا کر تے چرچا ایویں نہیں ہوندا، پہلے خرچہ ہوندا تے پھر چرچا ہوندا ہے۔ اوے پیرو شالے او خرچہ کیتے جے کوئی نہ کیتا جے نہ؟ اے میں ویکھ کے آیا، اے گلیاں چوں لنگ کے آیا، ماشاءاللہ لیٹاں بلیاں نے، لڑیاں جگمگ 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 کر رہی نے، حضور دی آمد دے چنڈے لگے نے، چنڈیاں لگیاں نے، بتیاں بلدیاں نے پیاں۔ تے اج تساں حضور دے ذکر دی محفل سجا لئیے تے اللہ دے فضل نال بند کمرے وچ چرچا نہیں پہ کر دے، سونڈ منگائے ہے، مووی والا لائیو چلا رہے ہے، حضور دا ذکر ہو رہا ہے، حضور دا چرچا ہو رہا ہے۔ اللہ فرماندا چرچا کرو، بولو کی کرو؟ چرچا کرو۔ اے نہیں ہم تو سیرت مناتے ہیں۔ میں کہا پترا سیرت ہوندی ہے بعد وچ، جے سونا آؤندا ہی نہ، ولادت ہوندی نہ تے ایماندار نہ دسو سیرت ہونی سی؟ سونا آیا تے سیرت آئی ہے نا، تے جے حضور دی ولادت نو وچوں کڈ دئیے، سونے دی ولادت دا ذکر نہ کریے تے سیرت ال ٹر پویے، میں کہا نانصافی نہ کر، سونا پہلے آیا ہے، پہلے ولادت بیان کر پھر سیرت بیان کر۔ توجہ ہے جے کوئی نہ؟ عاشقو ایسے گلے اسی چرچے کر رہے ہیں، کیوں؟ اللہ فرماندا ہے نعمت دا چرچا کرو تے ساڈا ایمان ہے، اللہ نے سانو بڑیاں نعمتاں دتیاں نے، بڑیاں نعمتاں دتیاں نے، گننا چاہو تے اللہ دیاں نعمتاں گن سکدے نہیں، لیکن سب نعمتاں دی جان کملی والا ہے، سب نعمتاں دی جان ہے، بولو بولو سب نعمتاں دی جان ہے کملی والا ہے۔ عاشقو میں اسے نبی دے نام دیاں چند برکتاں تو انو دس لگا کہ جدے نا دیاں اتنیاں شانہ نے، او دی ذات دیاں کتنیاں شانہ اڑ گیاں۔ نبی پاک دا نام نامی، اسم گرامی سونا نا ہے، اے ایسا نا ہے جس لئے بندہ منہ وچوں نا لیندے نا، محمد، بولو کی کہندے؟ محمد، تے منہ مٹھا ہو جاندہ ہے، دل کھل جاندہ ہے، چہرے کھل جاندے نے، زبان تے درود و سلام جاری ہو جاندہ ہے۔ اور اے جڑا محمد دے، اے اسم مفعول دا سی گیا محمد، حمدہ یحمدو تحمیداً فہوا محمدن وحمدہ یحمدو تحمیداً فذاکا محمدن۔ اے جڑا محمد دے نا، اے اسم مفعول دا سی گئے، اے دا معنی علماء کر دینے الذی یحمدو حمدن مرتن بعد مرتن، محمد اونو آندے نے جدی بار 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 تعریف کیتی جائے، اونو کی آندے نے؟ محمد، جدی بار بار تعریف۔ ایماندار نہ دسو سونے دی تعریف ہو رہی ہے کہ نہیں؟ اجے علماء فرماندے نے، حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ لکھیا کہ تخلیق کائنات تو 2000 سال پہلا میرے تے تیرے نبی دا نام رکھیا گیا ہے۔ تخلیق کائنات تو 2000 سال پہلا سونے دا نام رکھیا گیا، ذکر شروع ہو گیا۔ اجے سونا آیا نہیں سی تے سونے دا ذکر ہو رہا سی، سارے نبی ذکر کر دے گئے، سب نبی ذکر کر دے گئے۔ اوہ عاشقو سرکار دنیا تے آئے پھر ذکر، حضور دنیا تو گئے پھر ذکر، 1500واں میلاد منا رہے ہو، آج وی ذکر، کل وی ذکر، قبر دے وچ وی ذکر، حشر دے وچ وی، بولو بولو حشر دے وچ وی ذکر، سونے دا ذکر ہو رہے ہیں۔ نبی پاک صلی اللہ
علیہ وسلم دا نامے نامی اج سنو گے تے انشاءاللہ تواڈے دلاں دے وچ اونج ہی عاشق ہو تے جڑا عاشق ہوندا نا او پامڑ او دا تیار ہوندا بس تیلی لانے دی لوڑ ہوندی ہے توجہ اج میں تیلی لان لگا عاشقو ساڈے نبی دا نام اللہ تعالیٰ دے کئی نام نے لیکن ذاتی نام کی ہے بولو اللہ ذاتی نام کی ہے سارے بولیا کرو ذاتی نام کی ہے اللہ ادھرو باز نہیں آ رہی ذاتی نام کی ہے ادھرو باز آوے ذاتی نام کی ہے اللہ نبی پاک دے بھی کئی نام نے بعض علماء لکھیا 99 نام نے بعض لکھیا 300 نبی پاک دے نام نے بعض علماء محققین لکھیا 1000 نبی پاک دے نام نے جتنے بھی ہون لیکن ذاتی نام کی یہ نبی پاک دا محمد اللہ تعالیٰ دے جکن کئی نام نے ذاتی ایک نام ہے اللہ نبی پاک دے کئی نام نے لیکن ذاتی نام کی یہ محمد اللہ اور محمد اگر غور کرو نا جتھے اللہ دی اے ختم ہوندی ہے نال محمد دی میم شروع ہو جاتی ہے سبحان اللہ لا الہ الا اللہ اے ہاں جڑی مکی ہے نا نالی محمد الرسول اللہ اے لا الہ الا اللہ دعوے تے محمد رسول اللہ اس دعوے دی دلیل ہے عاشقو توجہ کرے ہو الفاظ بچو ایک لفظ پیشاں کرو تے معنی ختم ہو جائے گا لفظ طاہر ہے میں کل سمجھا کے گیٹر لگا لفظ طاہر طاہر دا معنی کی ہے پاک طاہر دا معنی کی ہے لیکن طاہر دی اگر تا پچھے کر دئیے باقی بچے اہر دا کوئی معنی نہیں یعنی یہ معنی اپنا انہیں کھو دیتا ہے طاہر نے پہلے معنی تھی پاک لیکن جو اہر بنیا تے کیا دا معنی ہوئے دا پاک ہوئے گا معنی ہے دا نا اے دا ہون معنی پاک نہیں عاشقو لیکن لفظ اللہ تے لفظ محمد بال جدو غور کریے نا اے دا ہر حرف با معنی ہے ہر حرف با معنی ہے لفظ اللہ دے حمزہ نو پیشاں کر دے ہو رہ گیا للہ دا معنی اللہ کے لیے اگر لام پیشاں کر دے ہو باقی رہ گیا لہو دا معنی اسے واسطے لام پیشاں کر دے ہو باقی رہ گیا تے ہو دا معنی ہے او سبحان اللہ ہو دا معنی کی ہے او یعنی کون اللہ بولو سارے بھیا کی زبان کون اللہ یعنی کہ ایسا مجموعہ ہے الفاظ دا کہ اگر اے حرف پیچھاں کر دیو تے ہر حرف اے دا با معنی ہوئے گا اے دا ترجمے چ بگاڑ پیدا نہیں ہو لگا اسی طرح محمد میم پیچھاں کر دیو باقی بچیا حمد معنی تعریف کرنا ہاں پیچھے کر دیو باقی بچیا مد تے مد دا معنی دراز میم پیچھے کر دیو باقی بچیا دال تے دال دا معنی ہے رہنمائی کرن والا سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ حیدری نعرہ رسالت نعرہ رسالت سرکار کی آمد مرحبا منٹھار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مدنی کی آمد جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی ساڑھے نبی دے نام دیاں برکات بڑیاں نے اور اے نام دا وظیفہ ہندہ آ رہا تے ہندہ روے گا لوکی محمد محمد کر دے لگے آئے تے لگے جان گے قیامت نو بھی محمد محمد ہی ہوئے گا عاشقوں تے جڑی میں آیت پڑھی ہے قرآن پاک دے 4 مقامات ہوتے اللہ تعالیٰ نے اسم محمد دا ذکر کیتا ہے بولو کتنے مقامات بولو کتنے
رب کائنات نے ارشاد فرمایا محمد الرسولullah والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ تعالیٰ نے ایتھے اسم محمد دا ذکر فرمایا، محمد الرسول اللہ، محمد اللہ دے رسول نے، بولو بولو محمد اللہ دے، بولو محمد اللہ دے، باما اچھیاں کر کے کمی ذرا، محمد اللہ دے رسول نے، اتھے اسم محمد آگے آئے، محمد اللہ دے رسول نے۔ لیکن میں نکتہ پیش کر کے اگے چلنا چاہنا ہے، پیر میر علی شاہ رحمت اللہ علیہ گولڑا شریف والے آپ دے قدمانوں میں ہاتھ لا کے پوچھنا چاہنا ہے، شاہ جی سانو دسو نا رب کائنات نے اے فرمایا ہے والذین معہ، او جڑے نبی دے نال نے، اشداء علی الکفار جڑے کافراں تے بڑے سخت نے، رحماء بینہم آپس دے اندر بڑے نرم نے، تراہم رکعا سجدا جنہاں نو تسی کدے سجدے دے اندر کدے رکوع اندر ویکھو گے اللہ دی رضا چاہندے نے۔ اے کنہ دا ذکر ہو رہا ہے، پیر میرے علی شاہ رحمت اللہ علیہ بولے، او سید بولے آ، سچا سید بولے آ، سنی سید بولے آ۔ پتہ نہیں تسی کتھے بیٹھے ہوتے کتھے نہیں بیٹھے، بڑا دماغ حاضر رکھو، میں جڑے لفظ پڑھ رہے آیا، سنی سید بولے آ۔ آج کئی بد مذہبی سید دی آڑ لے کے ساڑھے لوکاں نو گمراہ کرنا چاہندے نے، انہاں نو پتہ ہے سنیاں دا بچہ بچہ صدات نال پیار کرن والا ہے، سنیاں دا بچہ بچہ صدات نال پیار کردا ہے، اس پیار دا جھوٹا جناب والا فائدہ اٹھاندے ہویا لوکاں نو پٹڑی تو لانے دی کوشش کردے نے، لیکن اصلی تے نسلی سید بولے آ، پیر میر علی شاہ بولے آ، حضرت پیر میر علی شاہ رحمت اللہ علیہ آپ فرماندے نے میں دسنا ماں یہ تو کی مراد، جاؤ آپ دیاں کتاباں اٹھا کے ویکھ لو۔ فرماندے نے محمد الرسول اللہ، سب تو پہلے اللہ دے حبیب دا ذکر آیا ہے، سب تو پہلے اللہ دے حبیب دا ذکر آیا ہے، محمد مصطفیٰ دا ذکر آیا ہے۔ تسی میرے نال نال بول دیاں چلیاں جانا ہے، اللہ دے فضل و کرم دے نال علماء کرام تشریف فرمانے، اسی اہل سنت و جماعت سنی جڑی سی بیٹھے ہیں، اللہ دے فضل نال ابو بکر صدیق دا نام آوے اسی تامی جوم جانے، حضرت عمر دا نام آوے اسی تامی جوم جانے، عثمان غنی دا نام آوے اسی تامی جوم جانے، مولا علی دا نام آوے اسی سنی تامی جوم جانے۔ شاباش میرے نبی دے غلام توجہ کرے ہو، اللہ تعالیٰ نے فرمایا والذین معہ، او جڑے نبی دے نال نے، بالخصوص فرماندے نے اے دے تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، او جڑے نبی دے نال نے، جڑے نبی دے نال نے، جڑے اس ویلے بھی نبی دے نال سن، جڑے اج بھی نبی دے نال نے، جڑے اج بھی نبی دے نال نے، جڑے مدینے گئے انہوں نے اندازہ ہوئے گا، انہوں نے کیا ہوئے گا، آج بھی قبر نبی کریم دے نالے۔ آپ فرماندے اے دے تو مراد یارے گارے اشداء علی الکفار، اے دے تو مراد جڑے کافراں تے بڑے سخت نے، جنہ کلو شیطان نس جاندا ہے، کافر دی کی جرت بڑی توجہ کرے ہو، جنہ دا نام آوے شیطان دوڑ جائے، اس ہستی دا نام عمر فاروق ہے، اس ہستی دا نام عمر فاروق ہے۔ آؤ کے چلو فرماندے نے رحماء بینہم، جڑے آپس دے اندر بڑے نرم دل نے، لیکن فرماندے نے جڑے سب تو زیادہ عظیم و شان تے نرم دل والے نے، وہ کون نے؟ حضرت عثمان غنی نے، تراہم رکعا سجدا، جنہاں نو تسو کدے رکوع اندر ویکھو گے کدے سجدے اندر ویکھو گے، اے عبادت کرن والا کون ہے؟ جملہ سن کے چپ نہ روے، سبحان اللہ بولے ہو۔ اے دے تو مراد شاہ جی کہندے نے مولا علی نے،
नारा तहकीक, हक चार यार, नारा तहकीक, बावा ऊंचियां करके नारा तहकीक, नारा हैदरी, नारा हैदरी, हैदरी। तवज्जो है जे कोई ना। मुहम्मद अल्लाह दे रसूल ने इत्थे इसमें मोहम्मद आया, दूजा मकाम पढ़ लगाया, वमा मुहम्मदुन इल्ला रसूल। दूजा मकाम वमा मुहम्मदुन इल्ला रसूल, मुहम्मद अल्लाह दे रसूल ने, इत्थे भी इसमें मोहम्मद आया है। तीजा मकाम अल्लाज़ीना आमनु व अमिलुस सालिहात व आमनु बिमा नुज़्ज़िला अला मुहम्मद, इत्थे भी इसमें मोहम्मद आया। चौथा मकाम रब्बे कायनात ने फरमाया, मा काना मुहम्मदुन नबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलल्लाहि व खातमन नबिय्यीन, इत्थे भी इसमें मोहम्मद आया। चार मकामात कुरान हकीम दे तुहाडे मैं सामने जिक्र करते ने, जिथे जिथे इसमें मोहम्मद आया, मेरे नबी दा नाम आया, हजूर दा नाम आया। फिर क्यों ना आया कि ये आँखों का तारा नामे मुहम्मद, आँखों का तारा नामे मुहम्मद, आँखों का तारा नामे मुहम्मद, दिल का उजाला नामे मुहम्मद, यो दिल का उजाला नामे मुहम्मद। चुपड़ी बहना सारियां कहने, दिल का उजाला नामे, झंडा बनाओ हत्थां दा, दिल का उजाला नामे मुहम्मद, शाबाश, दिल का उजाला नामे, हाथ उठाओ यार अदरू, दिल का उजाला, उजाला, शाबा भाई, दिल का उजाला, उजाला नामे मुहम्मद, आँखों का तारा नामे मुहम्मद, पाई मुरादे दोनों जहां की, पाई मुरादे दोनों जहां की, किने जिसने पुकारा नामे मोहम्मद, जिसने पुकारा नामे मोहम्मद, जिसने पुकारा नामे मोहम्मद, दौलत जो चाहा दोनों जहां की, दौलत जो चाहा दोनों जहां की, कर लो वजीफा, कर लो वजीफा नामे मोहम्मद, कर लो, पढ़िए पढ़िए, कर लो वजीफा नामे मोहम्मद, कर लो वजीफा नामे मोहम्मद। आँखों का तारा, जिदियां अखां दा तारा है, सज्जा बाजू चुको, आँखों का तारा नामी मोहम्मद, आँखों का तारा नामी मोहम्मद, दिल का उजाला नामे मोहम्मद, दिल का उजाला ना। शाबा भाई अल्लाह तुहानू मदीने ला जा, सोना पढ़दे हो पे, दिल का उजाला नामे मोहम्मद, दिल का उजाला नामे मोहम्मद, अपने रजा के कुर्बान जाऊं, अपने रजा के कुर्बान जाऊं, ओ जिसने सिखाया नामे मोहम्मद, ओ जिसने सिखाया नामे मोहम्मद, ओ जिसने सिखाया, सिखाया नामे मोहम्मद,
پھر شادی جامعہ مسجد چ بیٹھن والے ہو سونا بیٹھے ہو تے سونا پہ سن دے ہو نامے پاک دیاں برکتاں سن رہے ہو میرے نبی تے اپنے نبی صلی اللہ علیہ وسلم دے اسم مبارک دیاں برکتاں سن رہے ہو ساڈے نبی دا نام لا جواب ہے ساڈے آقا دا نام لا جواب ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا من ولد لہو مولود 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 جنوں رب پتر عطا کرے جنوں اللہ پتر عطا کرے من ولد لہو مولود فسماہ محمدا تبرکا بہ نبی کریم نے ارشاد فرمایا جنوں اللہ بیٹا عطا کرے اس پتر دا نام محمد رکھ دے بیٹے دا نام محمد رکھ دے سونے کیوں رکھے فرمایا تبرکن بھی میرے کلو برکت لین واسطے پتہ لگیا جتے نا تے نا رکھیا جائے گا او دی برکت بھی شامل ہو جائے گی جدے نا تے نام رکھیا جائے گا او دی برکت بھی شامل ہو جائے گی اس گلے نبی دے غلام جسلے پتریاں تھی ہوئے او دا نا کسے چنگے دے نات رکھیا کرو او دی برکت بھی شامل ہو جائے گی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنوں اللہ پتر عطا کرے او دا نا کی رکھے محمد رکھ دے کیوں رکھے برکت لین واسطے نبی کریم نے فرمایا دا فائدہ کی ہوئے گا جڑا پتر دا نام محمد رکھے گا اے جڑی میں حدیث پہ پڑھنا آیا علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اے دی سند کلام کردیاں فرما دینے اسنادہ حسن اس حدیث دی سند حسن عام حدیث میں نہیں پڑھ رہا جلال الدین سیوطی دا بڑا مقام ہے فرماندے نے اے دی سند حسن ہے فرماندے نے جڑا نام محمد رکھ دے وے نبی کریم دے قول دے مطابق فرمان دے مطابق او دی برکت کی ہے نبی کریم نے فرمایا کانا ہوا و مولودہ فی الجنہ او نا رکھن والا تے جدا نا رکھیا گیا ہے دووے جنت وچ جان گے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سرکار کی آمد مٹھار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مدنی کی آمد جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی کتارا نام محمد آنکھوں کتارا نام گونج پا دیو آنکھوں کتارا نام محمد اساں تے گلی گلی کہنے آنکھوں کتارا نام محمد آنکھوں کتارا نام محمد دل کا اجالا نام محمد دل کا اجالا نام محمد میرے نبی نے فرمایا ما کان اسم محمد فی بیت الا جعل اللہ فی ذالک البیت برکہ میرے نبی نے فرمایا جس گھر دے اندر کوئی محمد نام دا بندہ ہوئے اللہ اس ویڑے وچ برکتاں نازل کر دیندا ہے جس گھر دے اندر محمد نام دا بندہ ہوئے اللہ اس گھر وچ برکتاں نازل کر دیندا ہے تیجی حدیث میرے نبی دا فرمان ہے حضور امام الانبیاء فرمایا کچھ فرشتے اللہ دے جڑے زمین تے سیر کر دینے اونا گھراں وچ قدم لاندے نے اونا گھراں وچ جاندے نے اونا گھراں وچ عبادت کر دینے سونیا کیڑے کرنے حضور فرمایا فیہا محمد او احمد جنہ گھراں وچ کوئی محمد نا دا بندہ ہوئے
जिन्ना घरां विच कोई अहमद नां दा बंदा होए, ये दोवें नां मेरे नबी दे नां ने। जमीन अंदर मुहम्मद है, आसमान अंदर अहमद है, मेरे नबी दे दोवें नां। बड़ी तवज्जो करे, हजूर ने फरमाया इकराम मिनहुम लिबरकतिही। नबी करीम ने फरमाया मेरे नाम दी बरकत ते इज्जत वास्ते फरिश्ते उन्हां घरां विच जांदे ने, फरिश्ते उन्हां घरां विच जांदे ने जिथे केड़ा नाम होवे, किस नाम दा बंदा? मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। बड़ी तवज्जो फरमाओ। तीजी चौथी हदीस मैं पढ़ लगाया, तेनों रब पुत्र अता करे, जिन्हों नहीं रब ने दिता कह छो आमीन। सारे कह दियो कि तुहाडे वजह तू मत्थे कोई ऐसा बंदा बैठा होवे जिदी औलाद कोई नहीं, मैं दुआ करना सोने दी विलादत दा सदका जेड़ा बे औलाद बैठा है, अल्लाह ताला उन्हों सोना ते नेक पुत्र अता फरमाए। इमामुल अंबिया दे गुलाम पुत्र पैदा होए, ओदा नाम मुहम्मद रख दे, फिर रब करम करे, फिर अल्लाह पुत्र अता करे, ओदा फिर नाम मुहम्मद रख दियो, फिर तीजा रब पुत्र अता करे, फिर ओदा नाम मुहम्मद रख दियो। तुसी आखोगे लामा साहब गल समझ नहीं आई, तिन्ना पुत्रां दा नाम मुहम्मद रख दईए। ओ मैं क्या मेरे नबी नूं चंगा लगदा है, मेरे आका नूं चंगा लगदा है। जुमला सुन के जरा हुण चुप रहा, मैनू बड़ा दुख लगेगा। हजूर ने फरमाया अय्यकूना फी बैतिही मुहम्मद औ मुहम्मदान औ सलासतुल। मेरे नबी ने फरमाया तेरा की जानदा है, तेरे घर विच एक मुहम्मद होवे या दो मुहम्मद होण या तीन मुहम्मद होण, तेरा की जानदा है। हजूर नूं अपने नां नाल प्यार ही बड़ा है, ते सानू आशकां नूं भी हजूर दे नां नाल प्यार है। इसे गल्ले ते कहने आ सानू सारे नावां चों सरकार दा नां सोना। मिलके कह लो जिन्हों सोना लगता है, मिलके कहो, कोई जबान चुप ना रहे। हजूर दी विलादत पाक दी महफल है, मिलादे रसूल च बैठे आ, प्यार नाल कह लो सानू सारे नावां चों सरकार दा नां आखो सोना। सानू सारे नावां चों सरकार दा नां। सुनो भाई, जिसले मैं कहा सानू सारे नावां चों सरकार दा नां, सारे बोलो की कहना है? सोना। की कहना है? सोना। भाई हजूर नाल प्यार करके बैठे हो ना, सारे मनन वाले हैं, हजूर दे गुलाम आ, ते जिसले सोना कहना है ना, अपने पुत्र नूं सोना आखे ते बाह चुक के आना है मैं सोने नूं सोना कह रहा। तवज्जो है जी को ना? जिसले सोना कहना ते इंज करके कहना सोना। सानू सारे नावां चों सरकार दा नां। शाबा पेरो शाह वाले अल्लाह तुहानू मदीने ले जाए, तुहाडे रिज़्क़े लाल च बरकतां फरमाए। सानू सारे नावां चों सरकार दा नां सोना। मूवी वाले भाई जरा कैमरा इन्हां आशकां दे हत्थां वाल भी मारियो, जिसले सोना कहन ते हाथ सोने चुकन, ये लाजवाब हाथ चुक लैन सोने दे लाजवाब नाम उत्ते। इंशाअल्लाह क़यामत ताड़ी तुहाडा रिकॉर्ड बन जाएगा, कोई हाथ थल्ले नहीं रहन लगा। सानू सारे नावां चों सरकार दा नां सोना। सोना सानू सारे नावां चों सरकार दा नां सोना। सानू सारे शहरां जिदा नां
سونا لگے شہر بھی سونا لگتا ہے سانو سارے شہراں چوں مدنی دا گراں سونا اچھا بولو ذرا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ساڈے آقا احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نام دیاں بہت برکتاں نے حلیت الاولیاء کتاب دا نام ہے سیرت حلبیہ کتاب دا نام ہے انہاں دو کتاباں دے حوالے نال راوی حضرت وہب بن منبہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے بنی اسرائیل چ بندہ آیا 200 سال اللہ دی نافرمانی کیتی بولو کتنے 200 سال اللہ دی نافرمانی کردہ رہے آؤ وقت گزردہ رہے آؤ ویلا گزردہ گئے آؤ 200 سال تڑی چنگا کاموں نے کوئی نہ کیتا اللہ دی نافرمانی کردہ رہے آؤ دنیا تو چلا گئے آؤ بنی اسرائیل والے آنے انہوں دفنانا بھی گوارا نہ کیتا چک کے روڑی تے سٹ دیتا ہے اس ویلے دے نبی حضرت موسیٰ علیہ السلام نو اللہ دی طرف وحی آ گئی میرے موسیٰ عرض کیتی جی رب کائنات کم ہوئے فرمایا میرا بندہ فوت ہو گیا ہے تواڈی قوم نے انہوں روڑی تے سٹ دیتا ہے انہوں چکو انہوں غسل دیو انہوں کفن دیو او دا جنازہ پڑھا کے دفنا دیو یا اللہ میری ساری قوم جان دی انہیں 200 سال تیری نافرمانی کی تیئے جملہ سن کے چپ نہ رہنا رب کائنات نے فرمایا موسیٰ میں او دے 200 سال دے گناہاں ول ویکھاں یا یار دے نام ول ویکھاں او دے گناہاں ول ویکھاں یا یار دے نام ول ویکھاں یا اللہ گل سمجھ نہیں آئی فرمایا جس لے تو رات کھول کے پڑھدا رہے آئے کلما نشرت تورات جدو جدو تو رات کھول دارے آئے ثم نظر الى اسم محمد پھر اسم محمد والے نظر کر دارے آئے اسم محمد تک دارے آئے جملہ نکتہ سنے ہو پتہ لگیا تو رات وچ بھی ساڑھے نبی دا نائے تو رات وچ بھی ساڑھے نبی دا نائے انجیل وچ بھی ساڑھے نبی دا نائے زبور وچ بھی ساڑھے نبی دا نائے قرآن وچ بھی ساڑھے نبی دا نائے زمین وچ بھی نبی دا نائے کلمے وچ بھی نبی دا نائے ازانہ وچ نبی دا نائے اقامت نبی دا نائے عرش تے کناریاں تے نبی دا نائے ہر آسمان تے نبی دا نائے سدرہ تے نبی دا نائے جنت وچ نبی دا نائے جنت دے پتے پتے تے نبی دا نائے جنت دی ہر کھڑکی تے حضور دا نائے ہن جڑا چپ رہا مینوں دکھ لگے گا ہاتھ چک کے سبحان اللہ دی چھال آئے گی جنت دے پتے پتے تے نبی دا نائے کھڑکیاں تے نبی دا نائے جنت دے مین دروازے تے مین گیٹ تے محمد نام نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سرکار کی آمد مٹھار کی آمد مدنی کی آمد مکی کی آمد حضور کی آمد آمنہ کے لال کی آمد محمد کی آمد مکی کی آمد جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی سکون آوے سرکار دا نام سن کے ہر دل نو سکون مینوں تے اپنے دل دا پتہ سونے دا نام آوے تے دل نو چین آ جاندا ہے تانوں بھی آوندا ہوئے گا سانو ہر دل نو سکون آوے سرکار دا نام سن کے ہر دل نو سکون آوے سرکار دا نام سن کے ٹھنڈ
سینے بہ جاوے سرکار دنا سبھی پڑھو ٹھنڈ سینے بہ جاوے سرکار دنا سن کے ڈٹ کے بولو سبحان اللہ بولو سبحان اللہ بولو سبحان اللہ اے موسیٰ میں اے دے 200 سال دے گناہاں ول ویکھاں یا یار دے نام ول ویکھاں جدو جدو تورات کھولدا رہیا اے کلما نشرت تورات ثم نظر الى اسم محمد اسم محمد تکدارے آئے تکدارے آئے تکدارے آئے تکدارے آئے ہن اگلے جملے تے بولنے صرف تکدا نہیں رہا سما قبلہو سونے دا نا چمدا رہیا اے سونے دا نا چمدا رہیا اے نبی کریم دے غلامو صرف چمدا نہیں رہیا سما صلی علیہ اے موسیٰ میرے سونے محمد تے درود پڑھدا رہیا اے میرے محمد تے درود پڑھدا رہیا اے صرف درود نہیں پڑھدا رہیا تک کے چم کے درود پڑھ کے سما وضعہو علی عینیہ پھر اپنی اکھاں نال محمد نام لاندا رہیا اے اپنی اکھاں دے نال لاندا رہیا اے اے موسیٰ میں اے دے گناہاں ول جاواں یا یار دے نام ول جاواں میں اے دے 200 سال دے گناہ ویکھاں یا یار دا نام ویکھاں او دا ادب ویکھاں اے میرے موسیٰ میں اے دے گناہ نہیں ویکھے غفرت ذنوبہ میں اے دے گناہ معاف کر چھڈے نے وزوجتہ سبعین حورا جنت دے اندر 70 حورا نالے دا نکاح بھی کر چھڈے آئے ایک کیسیاں برکات نے کیسی شان ہے کیسی عظمت ہے علماء فرماندے نے بنی اسرائیل دا بندہ ہوئے تے سونے دا نا چمے تے اکھاں نو لائے تے درود پڑھے اللہ تعالیٰ او دے گناہ نہیں ویکھے اللہ معافی عطا کر دیندہ ہے اسی تے انجی کملی والے دے غلاماں اسی تے انجی سونے دے غلاماں نا نبی پاک دے غلاموں میں کڑیاں شانہ دساں امام سخاوی رحمت اللہ علیہ لکھیا آپ فرماندے نے نبی پاک بیٹھے سن حضرت ابو بکر صدیق بیٹھے سن تے نبی دے غلام نیڑے ہو کے حضور دے بیٹھے سن تے حضرت بلال نو سونے فرمایا بلال عرض کیتی سونا حکم ہوئے فرمایا اذان پڑھو ان اذان پڑھی اذان وچ نبی پاک دا نا آوندا کہ نہیں آوندا نا جس لے نامی آیا تے ابو بکر صدیق نے پتہ کی کیتا اے 2 انگلیاں جوڑیاں شہادت والیاں چوم کے اکھاں نو لایا سونے تکدے نے پئے سونے تے درود پڑھیا اگر اے بدعت ہوندا یا اے چ کوئی خرابی پیش ہوندی تے نبی پاک نو چاہیدا سی نہ ڈک دینا لیکن حضور نے ڈکیا بلکہ ارشاد فرمایا من فعل مثل ما فعل خلیلی فقد حلت علیہ شفاعتی جڑا بندہ میرے یار ورگا عمل کرے گا میری شفاعت دو وقت حلال ہو جائے گی میری شفاعت دو وقت حلال ہو جائے گی بلکہ امام سخاوی دوجے مقام تے لکھ دینے حضور فرمایا جڑا میرا نا سنے انگوٹھے چم کے کھانو لائے سونے تے درود پڑے فرماندے نے نبی پاک آنا قائدہو و مدخلہو فی سیوف الجنہ میں انہوں کھیچ کے جنت دیاں صفحاں چے شامل کر دیاں گا میں انہوں کھیچ کے جنت دیاں صفحاں چے شامل کر دیاں گا جڑا میرا نا سن کے سانو شرم ہوندی ہے جدو سونے دا ناوے انگوٹھے چم کے دیکھا نو لائیے اسی گیران دیاں گلنا چاہ جانے ہیں دیکھو جی وہ آندھنے انج ہو گیا بدعت ہو گئی صحابہ تے کیتے ہی نہیں میں کہا ابو بکر صدیق نالو بھی وڈا کوئی صحابی آئے
جناب ابو بکر صدیق نے عمل کیتا، نبی پاک نے ویکھیا، حضور نے ڈکیا نہیں بلکہ فرمایا جڑا انج کرے گا میری شفاعت حلال ہو جائے گی۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ حیدری، سرکار کی آمد، منٹھار کی آمد، دلدار کی آمد، اور صحابی نبی ابو بکر اور عمر بھی، جنتی عثمان اور علی بھی، فاطمہ اور علی بھی، حسن اور حسین بھی، حضرت میر معاویہ بھی، جنتی حضرت ابو سفیان بھی۔ نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ عاشقو نام پاک دیاں میں برکتاں پڑھی جانا بندہ مک جاندہ ہے، ساڑھے نبی دے نام دیاں عظمتاں مک دیاں۔ اے وہ نائیں جڑا حضرت آدم علیہ السلام نے اپنے پتر حضرت شیس علیہ السلام نو بٹھایا تے نصیحت کی تھی، بیٹا ایک نبی ہونا ہے۔ علماء فرماندے نے ہر نبی میرے نبی دا چرچا کر کے گیا ہے، ہر نبی نے حضور دا نام لیا، فرمایا بیٹا ایک نبی ہونا ہے، انہاں دا نام لیندہ رمی لیندہ رمی لیندہ رمی، ابا جی نام کیے، حضرت آدم نے فرمایا محمد، اے نام ورد زبان پتر کر لئی، ابا جی کیوں؟ فرمایا رب نے کائنات ہی انہاں متے بنائیے، اللہ نے کائنات ہی انہاں واسطے بنائیے، نبی کہندے گئے محمد محمد کہندے رویو، تے اسی تے ساڑھے تے رب نے بے شمار کرم کیتا، سانو سونے دا امتی بنا دیتا، تے پھر اساں نہیں حضور دا نام لینا تے کنے لینا ہے؟ انشاءاللہ اسی غیران دیاں گلاں میں نہیں ہونا، بدتیاں دیاں گلاں میں نہیں ہونا، اسی بدتی نہیں، جڑا بدت دا فتوہ لائے او خود بدتی ہے، بڑی توجہ کریو، اساں تے نبی دا نام سننا بھی ہے، چمنا بھی ہے، درود بھی پڑھنا ہے، اکھاں نو بھی لانا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ عظمت مصطفیٰ، عظمت نام مصطفیٰ، اگر میں اگے پڑھدا جاواں تے مکے نہ، لیکن تواڈے کولے ایک اور بھی محفل سنیا کہ پنڈ چ ہو رہی ہے، احباب نے اتھے بھی شرکت کرنی ہے، مینوں جڑا وقت دیتا گیا وہ بھی پورا ہو گیا، ورنہ میں پڑھی جاندہ عاشق سنی جاندے، کیوں؟ حضور دے عشق دیاں گلاں ہون تے نہ عاشق تھک دے نے نہ سنن والے، تساں بہترین محفل پاک سجائیے، اے ویکھو نا حالانکہ ایک محفل ہو رہے، لیکن اللہ دے فضل نال باہر تک بندے بیٹھے، حضور دے غلام باہر تک حاضر نے، اللہ تو انہوں سلامت رکھے۔ میں دعا کرنا آقا علیہ السلام دے نام دیاں اللہ تو انہوں برکتاں عطا فرمائے، اور جڑا پروگرام سجایا جے جننے تعاون کیتا ہے، اللہ تعالیٰ تواڈے مال وچ، جان وچ، عزت وچ، آبرو وچ اللہ تعالیٰ بے شمار خیر و برکت فرمائے۔ اللہ اسم محمدی فیضان اور اسم محمدی برکات مینوں تانوں عطا فرمائے، عاشقو ساڈی حاضری قبول ہوئے، آمین بجاہ النبی الامین صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم۔